کہ شروع لا رنگین مزاج ہاسے اسی وسدے لوک چناں دے۔ شروع لا رنگین مزاج ہاسے اسی وسدے لوک چناں دے۔ ایہہ وی نسخہ اے عمر درازی دا، کٹھ کرنے نت سنگتاں دے۔ تیری نیک مزمل آن وکھائے نی، مکھ سجناں نکھڑ گیاں دے۔ جھٹ کان تاں مگروں لہہ ویسن الطاف اج روگ جہاں دے۔ اک اپنے مرحوم بھرا صوفی عبدالرحمن واسطے اک شعر کہ اوہے دینہہ رنگین ہن زندگی دے، جیہڑے گزرے سنگ رحمان اچ۔ اوہے دینہہ رنگین ہن زندگی دے، جیہڑے گزرے سنگ رحمان اچ۔ الطاف اوہدی شوخ مزاجی دے ہن چرچے ڈھیر جہان اچ۔ بڑی صابر سوچ دا مالک ہا، ایہہ وی وصف ہا اس انسان اچ۔ ہوٹھاں توں ہاسا نہیں ہٹیا، بھاویں کئی ہن سوکڑے جان اچ۔ مہربانی جی۔ دوہڑا جی کہ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان۔ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان۔ کئی قوم دا بخت الطاف ہوندن، نالے جوہ دی آپ سنجان۔ میں آنا، میں آنا، آنا، میں آنا۔ مخدوم رب نواز ہاشمی صاحب، انہاں دی نذر دوہڑا، اپنے بھائی قاسم کالوآنہ صاحب دے حکم تے کہ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان۔ کئی قوم دا بخت الطاف ہوندن، نالے جوہ دی آپ سنجان۔ سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ چا چھان۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان۔ اک ہور دوہڑا کہ ہائی بکھ تاں جگ لج پرور ہا، اساں ویکھیا تے ازمایا اے۔ ہتھوں ملک ضمیر دا باغی ہویا اے، رب جدن دا رزق ودھایا اے۔ جیہڑا سجن الطاف ہائی اپنے ورگا، اسے آن کے حال ونڈایا اے۔ اساں بھیڑ اچ نویاں رجیاں نوں جداں سدیا اے، بھرم کھڑایا اے۔ مہربانی جناب، مہربانی۔ میں جناب تعمیل کرنا۔ میرے عزیز دا حکم اک دوہڑے دا کہ ماضی دیاں یاداں تار چا کیتا اے، مڑ اودھر دے دریا نوں۔ اگے مسیں جیہا ذہن توں لاہیا ہا، کسے کافر لاپرواہ نوں۔ الطاف ہن شوق لٹیون دے، مڑ اج کل دل گمراہ نوں۔ میری دلی یاد کریندی اے، مڑ پار دے نادر شاہ نوں۔ مہربانی۔ کہ کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں پھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف، رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ الطاف، رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ مہربانی۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آئیں۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آئیں۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئیں۔ جنہاں ونڈیا اے فیض تے دسیا نہیں، اسی او گمنام فقیر آئیں۔ ہک توں نہیں منیا کی فرق اے، اسی ساہ جئے ملک دے پیر آئیں۔ اچھا، میں جناب تعمیل کرنا۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئیں۔ اسی ملک دے خاص پرانے آئیں، تیری واسطے بے شک عام آئیں۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئیں۔ میرے چھوٹے بھرا ظفر عباس سمر، انہاں دا حکم آیا دوہڑے دا، میرا پسندیدہ دوہڑا کہ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ تگے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ ہا۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے، جتھے ساج دا نازک موڑ ہا۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ ہا۔ مہربانی ہے۔ حتمی طور تے آخری دوہڑا جی کہ وڈی سک دا ملنا سجناں نوں، ساتھوں غلطی ہوندی رہی اے۔ اسے ڈھیر ویراگ دی ڈھیر سزا الطاف اج بھوگنی پئی اے۔ انہاں مڑ پردیس تیاری دی سانوں تائیں دھمکی دے لئی اے۔ ساڈا اودھر بمنا سجناں دے ہتھی آ کمزوری گئی اے۔ والسلام۔ میں یار، بیٹے یار، یار۔